صدر دا آبنائے ہرمز وچ جہازاں دی نقل و حرکت بحال کرن دا اعلان۔ ڈونلڈ ٹرمپ نے اقدام نوں انسانی ہمدردی قرار دے دتا۔ آکھیا، ایران نال مثبت مذاکرات جاری نیں۔ ایران نال گل بات دا ایہہ عمل ساریاں لئی انتہائی مثبت ثابت ہو سکدا اے۔ مداخلت دی صورت وچ سخت جواب دتا جائے گا۔ پراجیکٹ فریڈم دا آغاز پیر دی سویرے مشرق وسطیٰ دے ویلے دے مطابق ہووے گا۔ مقصد اہم سمندری رستے وچ عالمی تجارت نوں متاثر ہون توں بچانا اے۔ کئی جہاز خوراک تے ضروری سامان دی کمی دا شکار نیں۔ دنیا دے کجھ ملکاں نے امریکہ توں جہاز کڈھن وچ مدد منگ لئی۔ غیر جانبدار ملکاں دے جہازاں نوں محفوظ رستہ فراہم کیتا جائے گا۔ بحری جہاز تے عملے نوں حفاظت نال کڈھن دی کوشش کراں گے۔ سوشل میڈیا اتے اپنی پوسٹ وچ ڈونلڈ ٹرمپ نے آکھیا، میرے کول سارے کارڈز موجود نیں۔ ٹروتھ سوشل اتے کارڈز دے نال تصویر وی شیئر کر دتی۔ دوجے پاسے امریکی سینٹ کام دا اج توں ہرمز بحالی منصوبہ شروع کرن دا اعلان۔ صدر ٹرمپ دی ہدایت اتے مشن تجارتی جہازاں دی مدد کرے گا۔ آبنائے ہرمز وچ مداخلت نوں جنگ بندی دی خلاف ورزی تصور کیتا جائے گا۔ ایران دا امریکہ نوں واضح پیغام۔ سربراہ ایرانی نیشنل سیکیورٹی کمیٹی ابراہیم عزیزی نے آکھیا، آبنائے ہرمز نے خلیج فارس ٹرمپ دے خیالی پوسٹاں نال نہیں چلن گیاں۔ ایہناں معاملات وچ بیان بازی دی کوئی گنجائش نہیں۔ الزام تراشی اتے مبنی بیانیے کوئی تسلیم نہیں کرے گا۔ ترجمان پاسداران انقلاب نے امریکہ نوں دو آپشنز دے دتے۔ آکھیا، ناممکن فوجی کارروائی یا تلخ ڈیل، ٹرمپ کسے اک دا انتخاب کر لین۔ ایران امریکی جواب دا جائزہ لے رہیا ہے۔ امریکہ نے پاکستان راہیں ایران دیاں 14 نکاتی تجاویز دا جواب دے دتا۔ ترجمان ایرانی وزارت خارجہ اسماعیل بقائی نے ایرانی میڈیا نوں دسیا، 14 نکاتی منصوبہ صرف جنگ دے خاتمے توں متعلق ہے۔ اس مرحلے تے جوہری مذاکرات زیر غور نیں۔ ایران نے آبنائے ہرمز توں بتدریج کھولن تے ایرانی بندرگاہاں دی امریکی ناکہ بندی ختم کرن دا مطالبہ کیتا سی۔ 30 دیہاڑیاں دی جنگ بندی نوں جنگ دے مکمل خاتمے وچ بدلن دی تجویز۔ ریزرو سٹوریج اصول دے تحت 3.6% یورینیم افزودہ کرن توں آگاہ کر دتا۔ عرب میڈیا دا ذرائع دے حوالے نال کہنا ہے کہ امریکہ نوں بھیجے گئے ایرانی منصوبے دیاں نویاں تفصیلات سامنے آ گئیاں۔ مجوزہ امن منصوبے وچ ایران اتے پابندیاں دے خاتمے، منجمد فنڈز دی مرحلہ وار بحالی دا مطالبہ، ایران اتے اتحادیاں اتے حملے نہ کرن دی ضمانت وی منگی۔ بدلے وچ ایران حملے کرن توں باز رہوے گا۔ مجوزہ امن منصوبے وچ ایران دے جوہری ڈھانچے نوں ختم کرن یا تنصیبات نوں تباہ کرن نوں مسترد کر دتا۔ عرب تے ہمسایہ ملکاں نال سٹریٹجک مکالمے دی وی تجویز، مشرق وسطیٰ تے مشتمل سیکیورٹی نظام بنان دی تجویز۔ حیدرآباد کنگز مین نوں شکست، پشاور زلمی PSL 11 دی فاتح بن گئی۔ بابر اعظم نے چیئرمین PCB Mohsin Naqvi توں ٹرافی وصول کیتی۔ پشاور زلمی دوجی واری PSL دی چیمپیئن بنی۔ حیدرآباد کنگز مین نوں پنج وکٹاں نال ہرا دتا۔ 130 رنز دا ہدف پشاور زلمی نے پنج وکٹاں اتے پورا کر لیا۔ عبدالصمد نے چار چھکے تے تن چوکے لا کے 48 رنز بنائے۔ ایرون ہارڈی نے 56 رنز دی ناقابل شکست اننگز کھیڈی، چار کھلاڑی وی آؤٹ کیتے۔ حیدرآباد دی بیٹنگ لائن شروع توں ہی مشکلات دا شکار رہی۔ صائم ایوب 54 رنز دے نال ٹاپ سکورر رہے۔ حیدرآباد کنگز مین دے کپتان مارنس لبوشن 20 رنز بنا کے آؤٹ ہو گئے۔ معاذ صداقت 11، حسان خان 12 رنز بنا سکے۔ عرفان نیازی تے کشال پریرا اک اک سکور بنا سکے۔ گلین میکسویل 0 تے آؤٹ ہو گئے۔ حنین شاہ نے نو رنز بنائے۔ پشاور زلمی دے ایرون ہارڈی میچ دے بہترین کھلاڑی قرار پائے۔ آکھیا، میرے لئی ایہہ لمحہ بہت شاندار ہے، شاندار جت نوں لفظاں وچ بیان نہیں کر سکدا۔ پورے PSL وچ اپنی نیچرل گیم کھیڈی، میچ ٹو میچ پلان کیتا، جس دی وجہ نال کامیابیاں ملدیاں رہیاں۔ پشاور زلمی دے کپتان بابر اعظم نے آکھیا، اللہ دا شکر ہے، ٹرافی جتیاں، کافی دیر توں انتظار سی۔ میچ ٹو میچ پلان کیتا، جس دی وجہ نال کامیابیاں ملیاں۔ کھڈاریاں نے پورے ٹورنامنٹ وچ شاندار کھیڈ دا مظاہرہ پیش کیتا۔ بیٹنگ وچ اپنے آپ توں جیہڑیاں توقعات سن، اوہ ڈیلیور نہیں کر سکیا۔ اپنیاں غلطیاں نوں ٹھیک کرن دی کوشش کیتی ہے۔ حیدرآباد کنگز مین دے کپتان مارنس لبوشن بولے، ٹیم نے ٹورنامنٹ وچ بڑی چنگی پرفارمنس وکھائی، فائنل وچ اسی سکور گھٹ بنا سکے۔ PSL 11 وچ تقریب دے دوران کھلاڑیاں وچ انعامات تقسیم کیتے گئے۔ بابر اعظم نے PSL وچ سب توں ودھ 588 رنز بنائے۔ حنیف محمد پشاور زلمی دے کپتان بابر اعظم نوں مل گئی۔ بابر اعظم نے batter of the tournament award وی جت لیا۔ Strong bowler of the tournament دا ایوارڈ سفیان مقیم نوں ملیا۔ فرحان یوسف فیلڈر آف the tournament دا ایوارڈ لے گڑے۔ آل راؤنڈر آف the tournament دا ایوارڈ شاداب خان دے ناں، حنین شاہ Emerging Player of the Tournament قرار پائے۔ ایران دے نیڑے جہاز اتے متعدد چھوٹیاں کشتیاں دے حملے دی اطلاع۔ برطانوی میری ٹائم ایجنسی دے مطابق جہاز دا عملہ محفوظ ہے، ماحولیاتی اثرات دی کوئی اطلاع نہیں ملی۔ امریکی سینٹ کام دا کہنا ہے کہ ایرانی بندرگاہواں دی ناکہ بندی دے دوران 49 جہاز واپس بھیجے گئے۔ اسرائیل دے جنوبی لبنان اتے 50 حملے، 41 افراد شہید۔ جبل ریحان سمیت متعدد تھاواں نوں نشانہ بنایا گیا۔ بمباری نال متعدد گھر تباہ۔ السمیہ وچ مسجد دے نیڑے وی حملہ۔ اسرائیلی فوج دی 12 قصبیاں تے پنڈاں اتے حملے دی وارننگ، انخلا دا نوٹس جاری کر دتا۔ اسرائیل دی امریکہ توں F-15 تے F-35 دے دو سکواڈرن خریدن دی منظوری۔ وزیراعظم شہباز شریف دی جاتی امراء وچ مسلم لیگ نون دے قائد نواز شریف نال ملاقات۔ ملکی سیاسی صورتحال، مشرق وسطیٰ وچ امن لئی پاکستان دیاں کوششاں، عالمی منڈی وچ تیل دیاں قیمتاں تے عوامی ریلیف دے بارے وچ آگاہ کیتا۔ وزیراعلیٰ پنجاب مریم نواز وی ملاقات وچ موجود سن۔ بھارت توں دریائے چناب وچ پانی دی آمد وچ وڈی کمی۔ پانی دی آمد وچ 11,900 کیوسک کمی ریکارڈ۔ واپڈا دے مطابق ہیڈ مرالہ دے مقام اتے پچھلے دیہاڑے پانی دی آمد وچ 20,900 کیوسک سی۔ اج پانی دا اخراج 1100 کیوسک ریکارڈ کیتا گیا۔ وزیراعلیٰ سندھ مراد علی شاہ the red line منصوبے دی سائٹ دا دورہ، پراجیکٹ اتے کم دی رفتار تیز کرن دی ہدایت۔ وزیراعلیٰ سندھ مراد علی شاہ نے آکھیا، عوام نوں ٹریفک جام تے مشکلات وچ نہیں چھڈیا جا سکدا۔ دورے دے دوران وزیراعلیٰ سندھ مراد علی شاہ دا ایتھلیٹک سٹائل۔ عظیم پورہ انٹرسیکشن فلائی اوور منصوبے دے دورے دے دوران وزیراعلیٰ نے چھلانگ لا کے رکاوٹ عبور کیتی۔ واہگہ بارڈر اتے معرکہ حق دی مناسبت نال شاندار پریڈ تے پروقار تقریب۔ اقلیتی برادری، علماء تے شہریاں دی وڈی تعداد وچ شرکت۔ پاکستان رینجرز دی پریڈ نے شرکاء دا لہو گرما دتا۔ طلباء تے نوجوان گلوکار اے آر ناصر نے خصوصی نغمے پیش کیتے۔ کراچی پریس کلب دے باہر ہندو برادری دی جشن معرکہ حق ریلی، پاکستان دے جھنڈے لہرائے، افواج پاکستان نوں خراج تحسین پیش کیتا۔ معرکہ حق نوں 1 سال مکمل ہون اتے ایم پی اے سجاد بار کوال تے داؤد آفریدی دی کوہاٹ وچ لانس نائیک دلاور خان شہید دے گھر آمد، شہید نوں خراج عقیدت۔ ملک دے بیشتر علاقیاں وچ موسم گرم رہن دا امکان، جنوبی علاقیاں وچ موسم شدید گرم رہن دی توقع۔ شہر قائد وچ اج وی شدید گرمی رہن دی پیش گوئی۔ محکمہ موسمیات دے مطابق پنجاب، بالائی خیبر پختونخوا، گلگت بلتستان، کشمیر وچ بارشاں دا امکان۔ لاہور وچ بدل وس سکدے نیں۔